کئی لوگ آئے تے چلے گئے، اور میں تو یہ دعوت فکر دینا جڑے میں وہ الفاظ پڑھنا کہ رب سونے دے در تے آسر نو جھکا لے، رب سونے دے در تے آسر نو جھکا لے، زندگی نے مک جان رب نو منا لے، رب سونے دے در تے ذائقۃ الموت دا فیصلہ اٹل لے، کیوں جی ذائقۃ الموت دا فیصلہ اٹل لے، ٹر گئے نی لکھاں اے کل دی گل لے، قبراں چ جا کے نہ آؤندا کوئی ولے، عملاں دا دیوا تو قبری جلا لے، رب سونے دے در تے بہنا بڑا سب ساتھ چھوڑ جان گے۔ دیکھیں جب جنازہ اٹھنا ہے، بہنا بڑا سب ساتھ چھوڑ جان گے، یہ بنگلے کوٹھیاں نکم تیرے اون گے، موڈیاں تے چوگ سنگی ساتھی لے جان گے، رل مل آکھن لے رب دے حوالے، رب سونے دے در تے آسر نو جھکا لے، زندگی نے مک جان رب نو منا لے، رب سونے دے در تے کمائیاں اے دولتاں نکم تیرے اوڑا، غور کرنا، کمائیاں اے دولتاں نکم تیرے اوڑا، قبراں چ جا کے تو کلے آئی سونا، قبراں چ جا کے تو کلے آئی سونا، عذاب قبر تو ہے عملاں بچاؤنا، 4 دن زندگی کوئی عمل کما لے، رب سونے دے در تے عذاب قبر دا کر لے خیالے، کسے نہیں ویکھنا تیرا جا کے حالے، کسے نہیں ویکھنا تیرا جا کے حالے، عذاب قبر تو خود نو بچا لے، رب سونے دے در تے آسر نو جھکا لے، زندگی نے مک جان رب نو منا لے، رب سونے دے در تے